آگو اللہ سونا ساکوئی او دل دیوے جنہیں نبی دی امت واسطے ترس کرو سمی اللہ کرے ترس کرو جنہیں مسلمان کلمہ ہی سونے نبی دا پڑھے نماز ہی پڑھے محفلہ میں چکی آویں تے گوشت تے پھٹے تے بائے کے پریشر نال پانی ساتھ کے گوشت دا وزن ودھاویں انہاں دا نبی کو منہ دکھاویں کیا حالات زندگی ہے ساڑا کیڑا کیڑا رومنا روم اسا کروں دا کروں کیا ہر پاسے حالات کو کے دیکھنے والقصور صرف سیاست دانا دا کہ او ملک کھا گئے یہ جملہ غلط ہے یہ جملہ پر ذمہ داری دلال پیادا کہ سیاست دان کھا گئے نا ہر بندہ خواہ مولوی ہوئے نات خواہ ہوئے جٹ ہوئے دکاندار ہوئے کہیں شعبے نہ جیدہ تعلق ہے ہر بندے اپنی دا لاون دے نال نال جیدہ جتا دا لگ دا گے او دا لے دا گے او منی مرنے دا گے مسلمانہ کو نقصان پہنچے دا گے شاید رکھ اگر این صورت دے دنیا دو پردہ کر گئے ہوئے کہ مسلمان نال خیر کہیں نہ کی توئی زیادتی کر گئے ہوئے کل حشر دے میدان محمدی متھے نہ دے